اور صدقے تھی وہاں بادشاہ دے وظیفے تھی آپ فرمائنے یار اللہ سیتے کو تخت لیتے اللہ سیتے کو بخت لیتے شاہی تاہی ہون کیا دے وظیفے ودا پوچھ دی آدھے بیدہ کریم آمد دنیا کا مامنڈا وظیفہ نہیں پوچھ دا میں آخرت بنا منڈا وظیفہ پوچھ دا صحیح میں کو او وظیفہ نشو پڑھا کے میڈا چنگا نصیب تھی وے مرور ویلے میری چند مدینے والے دے قریب تھی وے میڈا داندھی مدینے والا حبیب تھی وے آپ فرمائنے بادشاہ جے قرب چہری رسول اللہ دا والمدلی دا ملاد منایا کرے ساڑھے ہی نئے عاشق کو حضور دا ذکر سنوایا کر بادشاہ جتے مدنی دا ملاد چھوڑنا کھائنی عرب دا ماہی تائے کنو موہ موڑنا کھائنی پر میں نے بادشاہ ہر نیکی کرے جنت جنتی بہار مل سی جے مٹھے محمد میلاد کی تو مرن کنو پہلے مٹھے نبی دا دیدار مل سی سبحان اللہ نبی سیندے رنگے ہوئے جنا اے جنے ولی ایک وظیفہ ڈسایا تے بادشاہ واپس آیا فرمائنے ایکڑے دے وچ شامیاں نے ٹنگیج گن وڈے وڈے عالم سدیج گن گلی گلی وچ ہو کے ڈیویج گن میاں بادشاہ ظفر اج مدنی دا میلاد منائی بیٹھے وڈے وڈے عالم سدوئی بیٹھے آمان علی ساری جنج کیتے لنگاری ڈھیر پکوئی بیٹھے مسلمانوں جڑا اطلاع بادشاہ دی گئی ہے غلطہ مخلوق چودھاروں بھج دی آئیے بادشاہ دے ہوئے وزیروں جڑا پنڈال بنائے وے انہیں 4 دروازے رکھو جیڑوں کوئی نبی دا دیوانہ آوے تکلیف نہ تھی وے حکم ملاد آمن سبحان اللہ مسلمانوں جیرے ویلے 4 دروازے رکھین گن فرمائنے کئی عاشقیں دا ٹولا ایڈو پیام دے کئی ایڈو پیام دے کئی ایڈو پیام دے پر مسلمانوں عشق دا دور ہاں دنیا دی لالچ نہ ہے محبوب دی محبت ہو دی ہے بل جنہ محبوب دی محبت ہوئے بلا کاروبار دی فکر نہیں ہو دی بندہ دے جندے ذکر آیا بیٹھا ہوں محبوب دے صدقے اللہ رجا چھوڑے سبحان اللہ حضور کریم درنگے ہوئے فرمائنے ہوں دہلی دے وچ ایک بٹھڑی بی بی ہے جیڑی اکھی کنو نبینی ہے پوتروی گھر وچ کوئی نہیں پوتراوی کوئی نہیں نکیاں ڈوڈ ہوتریاں بیٹھیں انہیں دی منت کریں دیئے آدھیری بچاں میں کو کھین جلو آج بادشاہ ظفر مدنی دا میلاد منائی بیٹھے آج وڈے وڈے عالم صدوئی بیٹھے ہر عالم مدنی دی نوی گال سنے سے میرا دل کا تھار چھوڑے سے اے مسلمانوں معلوم تھی دے عاشقیں دے دل ٹھر دے حضور دا ذکر ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ سرکار کی آمد یاروں معلوم تینے جو حضور دے ذکر عاشقیں دا دل ٹھر دارا تو ہم ٹھر دے بیٹھو حضور دے عشق جائیں والے بندے دا دل محبوب دے ذکر ٹھر دے آنکھاں دی ضرورت نہیں پمنی سبحان اللہ آپ موکن زور دا نکل نبی
سونے رنگے ہوئے نکے بچے دی منت کیتی ہے جو میں کو حضور دے ملاد پھر جلو حضور دا ذکر جو سن سا جڑا حضور دا ذکر اذکار ہو سے بیٹا جگاری کا باغ بہار ہو سے فرمائنے جیرے ویلے بڑھڑی بی بی نبینی بی بی جڑا ملاد چ پہنچیے پہلے دروازے تے گئیے فوج روکن پئیے اما اتھا نہ بہے تو اکھی کنو نبینی آئی اتھا حضور دے دیوانے پھیر بیٹھن مطا اٹھن تے گھلتاڑ گھتن اما او بے دروازے کنو والوان جڑا او بے دروازے کنو گئیے بل فوج روکن پئیے بڑھڑی دی تھار نکل گئیے کھڑی آجئے یا رسول اللہ توڑے پھکڑے گھوڑے کھاندڑیاں تیرے نام تو مفتوی کاندڑیاں تیرے باندیاں دی میں باندڑیاں ہے مدر دے پتیاں نال مسلمانو عشق جو ہاں فرمائنے بھامے اگلے کنو اگلا دروازہ دکھایا بی بی ہار دارتے قدم ٹکایا کتھائی بھی فوجے نہ بھایا روتے بچے نل بی بی آلایا آجیری بچہ میں کو گھر کھر دلو میں مدنی دا ملاد گھر منے دیا او میری جاہا کائنی تب بادشاہ زفر کنے کائنی کیا نبی سرور کنے بھی کائنی سبحان اللہ وہ چھڑا امیر اندہ نبی نہیں اسا غریب اندہ نبی بھی ہو لجبات بچے آخر یہ ماں اتھا تا بادشاہ ملاد نہ کرے دے اتھا تا زرد پلا پہ پک دینا بکرے پہ کس دینا ہما تو جو حضور دا ملاد منے سے ہائی تا غریب تا کیا خرچ کرے سے روتے آجے بچہ میرا دل نہ دکھو او تھوڑے توڑے دی مدنی کلور کائنی رحمت دا کیڑا چاڑے وے بل کئی شہدی تھوڑ کائنی او معراج علی رات جڑا ویندے رب لا مکانی کنے پہلے ویندے غریب ہانی کنے